نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ قبلہ سے کل عیسیٰ دی پیدائش کیتے بیت اللہ جا کہنی در بند ہا کند کو آگ پھٹے جبریل تو کوئی اطلاع کہنی کیوں مریم خالی ول گئی ہے گال صفا خفیہ کہنی ای سین دا پتر علی کہنی ای سین دی نو زہرا کہنی اسد کی مادر اسد کی دختر بی بی خانہ کعبہ کی طرف تشریف فرما ہوئی۔ ذہن میں خیال آیا کہ کل یہاں ایک مستور رہتی تھی، اسے نکالا گیا اس کی خیر ہے، اگر مجھے نکالا گیا میرے علی کی توہین ہے۔ یہ خیال سوچ کے واپس پلٹنے لگی تو خانہ کعبہ کی دیوار سے آواز آئی، ویران پڑا ہوں برسوں سے آباد مجھے آ کر بی بی کہہ کو پلٹ کے چاہتی ہے، تم مالکن ہے مہمان نہیں۔ انکار تو تھا عیسیٰ کی مادر کے لیے، حیدر کے لیے ہے حیدر بی بی۔ نعرہ صلوات۔ بسم اللہ الحمد للہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مالک خالق اللہ تعالیٰ اپنی عزت عظمت واسطہ یاد محمد اعظم خالق جو بھی کلام پاک تلاوت فرمائے، جتنے حاضرین میں سمیت مومنین سادات غیر سادات موجود ہیں، مالک تعالیٰ اپنی عزت عظمت واسطہ بالخصوص اس مجلس آزاد انعقاد جناب محترم توقیر صاحب، زہد صاحب، باقی جتنے بھی حاضرین موجود ہیں، انہوں نے مرحومین کو میرا مالک کے ساتھ فرما، مالک اللہ انہوں نے مرحومین کو کروڑ جنت نصیب فرما۔ اس ذکر دی عزت و عظمت دے صدقے مالک اللہ اس سرزمین دے ہوتے جتھے ذکر محمد و آل محمد اتنا آسان نہیں ہے، پھر بھی آپ کی کوشش اور کاوش اور زحمت اور اپنی محبت نو ملوز خاطر رکھینے ہوئے اور عشق محمد و آل محمد کا اظہار کرینے ہوئے اس مجلس کا انعقاد کیتے مالک اس ذکر دے صدقے آخرت جو مالک شفاعت اس جناب سیدہ زہرا نصیب مالک اللہ تعالیٰ اپنی عزت عظمت واسطہ انہاں دے رزق خیر وچ مزید اضافہ فرما۔ جتنے حاضرین میں سمیت موجود ہیں مالک اللہ تمام دیاں اکبر دی بے موسمی خواہش دے صدقے جوائز حاجات شریعہ اپنی بارگاہ مقدس وچ قبول فرما۔ مالک اللہ جتنے بھی مراجع عظام بزرگان اور بالخصوص جتنے بھی میرا مالک ماتمی حضرات مومنین سادات غیر سادات مجلس اعضاء فرش اعضاء ماتم اعضاء بپا کرن والے ہاتھ تا قیامت انہاں ہاتھوں آباد و شاد، جتنے ہاتھ تیری بارگاہ چ بلند مالک دنیا چ کسے کمینے دا محتاج نہ فرما۔ کریم اللہ لکھاں کروڑاں دعاواں دی آخری دعا سرکار حجت قائم العصر دا جلد ظہور فرما، چاکونہ دے آوان و انصار شامل فرما، اپنی تمام دعاواں دی قبولیت مجلس دی مقبولیت دا بہترین ذریعہ بلند تر صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت عبادت سمجھ کے بلند تر صلوات ظہور تاجیل امام زمان علیہ السلام بلند تر صلوات۔ جی دبئی دی سرزمین تے ذکر ہولے ہولے تھی دے نہیں صلوات ہولے ہولے کم از کم نہ پڑھو بلند آواز نہ صلی نعرہ تکبیر، خالق کا نام بھی بلند دے تے حوصلہ بھی بلند دے تے توحید دا منکر کا نہیں جتھا بیٹھے بھی ہیں تے بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، احسان نہیں ایمان سمجھ کے پھر بھی حیدری، آواز بلند تر صلوات۔
ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین مولے طیبین والطاہرین المعصومین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرهم تطہیرا الصلاة والسلام على السيدات الجليلات المخدومات المظلومات الحق میرا سے ابھی رو بڑا لو مزما بی بی جڑی رو رو تے آدی بابا میں تماچے کھلدی رہیاں آدی بابا تیرے ٹر ونجن تو بعد بابا سائلتن بابا ناکیاتن آدی بابا میں کھڑی بھی رہیاں بابا میرے تو سوال ہوں دے رائل آدی بابا اتنا نہ رواں بچڑا رون دی کیوں آدی بابا جڑے ممبر تے تو بہلاویں جداں ہوں ممبر دے سامنے گئیاں تے دے منن والے صحابی میں انگلا اشارہ کر کے آدھے زہرا تو مسئلے بھول گئی ہیں بابا واتی نہ روا بچڑا رون دی کیوں آدھی بابا تیری لکھی ہوئی سنت دے ٹکڑے چن دی رہیاں آدھی بابا جدا میں نبوت دے دروازے تو باہر تیرے ممبر دے سامنے آئیاں بابا میرے سر دے وال سیاہل جدا بابا تیری لکھی ہوئی سنت دے ٹکڑے چن دی رہیاں بابا جیلے ٹکڑے چن دی رہیاں میرے سر دے وال سفید ہو گئیاں بابا میری کمر جھک گئی آئی میں ضعیفہ ہو گئی ثم الصلاة والسلام على الحسن المخدوم المظلوم المسموم والحسين الغريب المظلوم المقتول المذبوح بے عرض کربلا رومنا لیو دسی ولیاں غریب کئی قوادن جڑے کربلا گئے دعا کریں دا مولا وات کربلا گھل ونجے جڑے نہیں گئے دعا کریں دا زہرا دے دکھے پاسے دا صدقہ مولا کربلا گھل ونجے پانچ کڑے کوئی مقام میں جیسا ناؤ تلائے زینبی آئے آج بھی حسین دی قبر تو 70 قدم دی دوری تے موجود ہے علی دی سارت قرآن چاہ کے رو رو کے آدھی رہی ہے آدھی ظالم حیا کرو الہ چھڑا والا کوئی نہیں ہے آدھی ظالم حیا کرو لاکھ باری مار گئے لے غازی دے بازو کلم ہو گئے آدھی قاسم دے لاشت گھوڑے دوڑائے گئے میری چادر لہ گئی ہے
آدھی ظالم ہویا کرو میرا بھرا ترائے دیا ذات سایا ایدہ چھڑاوڑا لا کوئی نہیں ہے زخم تے 356 زخم ہے ایدے جو طاقت نہیں رہی کلہ رہے گی اے میرا ویر وزین العابدین مریضا وباکرا صغیرا وزینب وسیرة من الكوفة والشام أما بعد فقد قال النبي صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم القرآن مع علي وعلي مع القرآن بلندر صلوات مالک کائنات کو سنساریاں دا میں حقیق سمیت ٹور کے آونا اس محفل نو منعقد کرنا مالک اپنی بارگاہ مقدس وچ قبول فرمائے دعا ہے مالک لم یزل دی بارگاہ وچ 5 دا عظیم خالق جو بھی اہتمام جو بھی انعقاد جو بھی کوشش کاوش کی گئی ہے مالک اللہ بانیان دا جو بھی زحمت کرن والا کام ہے اس کام نو مالک اللہ دنیا چ نجات اور آخرت شفا دا ذریعہ قرار لک حمد و ثنا ہے اس مالک کائنات رب العزت پروردگار دی جتنی بھی بیان کی جاوے بہت ہی کم ہے چونکہ آج بروز جمعہ بھی ہے اور جمعے دی تیاری بھی ماشاءاللہ سارے جتنے حاضرین موجود بیٹھے ہیں بجنا ہے کوشش کرے سا انشاءاللہ مختصر وقت دے وچ اپنے مبدا اور مقصد نو اور مفہوم عبادت نو جناب دے سماعتاں دی نظر کراں کیونکہ چاند ایک دیں توقیر صاحب نال زید صاحب نال سفر کرن دا جڑا موقع ملیا جڑے انہاں دے سوالات ہیں زیارات دے اعتبار دے نال بھی تے میں چاہنا بھی اپنے اس موضوع دے ضمن وچ عظمت زیارت نو ضرور بیان کراں تاکہ ساڈے اندر حسین دی محبت وچ مزید اضافہ ہوئے کہ حسین کس عظمت دا نام ہے کس بلندی دا نام ہے کس معیار دا نام ہے تو ساڈے سامنے رسول دی بالکل ہی مستند اتھینٹک حدیث پڑھن دا شرف حاصل کیتا ہے رسول فرماندن قرآن علی نال ہے اور علی قرآن دے نال ہے اس دی عزت و عظمت واسطے فضیلت واسطے زبانہ قاصر ہوئے نہیں صاحب کتاب لکھ دے اگر درخت قلم بن ونجن سمندر سیاہیاں بن ونجن برق آسمان بن ونجن لکھن والے ملائکہ بن ونجن تا بڑیاں ہویاں درخت دیاں قلماں ختم ہو ویسن سمندر دیاں بڑیاں ہویاں سیاہیاں ختم ہو ویسن لکھن والے ملائکہ تھک ویسن آسمان دے بنے برق ختم ہو ویسن لیکن علی دی عظمت دا ایک حصہ بھی بیان نہیں ہو سکتا یہ وہ عظمت دا مالک علی ہے کون علی او علی جس علی نو اللہ نے ایسی عظمت عطا کیتی ہے ساری نمہار لفظ قرآن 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 آدھے رہو اللہ دے میں کوئی نیکی نہ دے سا لیکن لفظ علی علی آدھے رہو اللہ دے میں جنت دا ضامن بنا عظمت لفظ علی دی فضیلت و عزت برتری و مرتبہ اتنا عظیم ہے جس علی دی اتنا عزت عظمت رفعت اور کرامت اللہ نے بیان فرمائی ہے وہ علی عمل دے ہر میدان وچ بلند ہے صرف فضیلت میدان دے وچ نہیں کردار وچ علی جیسا کردار کائنات وچ نہیں ملتا سیرت علی جی سیرت کسے بندے وچ نہیں ہے علم علی جیسا کسے بندے وچ نہیں ہے کیوں علی فرمائندا ہے سلونی سلونی دے دعوے کرن والا علی اس وجہ تو آدا ہی لوگو میں تو کھجوراں دے گندوڑے نہ پوچھو سراں دے والاں دی تعداد نہ پوچھو میں علی زمینہ تو زیادہ آسمانہ دے رستے بہتر جاندا نعرہ حیدری جی میں ماشاءاللہ بڑی طاقت زور لا کے توقیر صاحب نعرہ مرایا نا میرا دل چاہندا ہے بھی میں 4 مصرے زید صاحب بھی پڑھیں تے میں سناواں تاکہ ایمان دی
تازگی آ ونجے شاعر آدھے ہے جو قرآن سارا علی دی سنا وچ ملا نہ منے جلی کیا کرے واہ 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 بولے دے آسو تو لطف آوے سی نہ بولے سو تے میں آدھا ہوندا رہنا جیڑا بولے بھاویں نہ بولے قبر وچ بولنا پوسی علی حق دا ایمان ہے آدھے ہے جو قرآن سارا علی دی سنا وچ ملا نہ منے جلی کیا کرے لاویں فتوے ولی دی قبر ہوتے جے نہ فیض پاویں ولی کیا کرے دنیا دے چمن وچ دھتورے دا پودا دیوے بدبو کلی کیا کرے دشمن علی گلا تیری ماں تے حرامی جو ہوئے علی کیا کرے عظمت فضیلت کیوں کیونکہ میں آتا ہوں رہا ہر مجلس دے وچ بیان کرے نہ ہو رہا کہ علی ایسی عظمت دا نام ہے جندے نجات بھی ہے جندے چ حیات بھی ہے جندے چ بقا بھی ہے جندے وچ بلندی بھی ہے اگر انسان چاہتا ہے میں کوئی عزت بھی ملے مال بھی ملے دولت بھی ملے رفت بھی ملے بلندیاں بھی ملن دولت بھی ملے چار پانچ بندیاں دا احترام بھی ملے عہدیداری بھی ملے دنیا دی نجات آخرت وچ شفاعت بھی ملے اولاد بھی فرما بردار ہوئے بیوی بھی فرما بردار ہوئے کائنات دا ہر بندہ تواڈا آکھیا منے معصوم فرمانے علی دا اطاعت گزار بن ون اللہ ساری کائنات کو تیرا مطیع بنا چھوڑے ماشاءاللہ بہت خوب آیت اللہ احمد کافی خراسانی فرمانے ایک بزرگ آئی بڑھڑا آئی جنگل چ ونجے ہاں لکڑیاں کٹے کٹ کے گٹھڑی بنا کے کندھے تے رکھ کے بازار چاویا فروخت کریا فروخت کرن تو بعد جو رقم اور معاوضہ ملے سا اپنے بچیاں واسطے کھانا غذا گھن کے ونجے ہاں اودی زندگی دا معمور بن گیا آئی ایک دن ہار لکڑیاں کٹ کے مونڈے تے رکھ کے ٹردا آندا ہے تے ڈٹھے سے عورت اپنے مکان دی چھت تے کھڑی ہوئی ہے بچے کو ہتھاں تے گھدی کھڑی ہے کہہ لئی میں بلند کریندی ہے وت ہتھاں تے گھندی ہے ماما دی عادت ہوندی ہے بچیاں نو بہلیندی ہیں کھڑیندی ہیں ہسیندی ہیں تے ماں اپنے بچے نو چاہ کے میں فضا وچ بلند کریا وت ہتھاں تے گن گنیا وت بلند کریا وت ہتھاں تے گن گنیا یا اچانک اس دا بچہ اس دے ہتھاں تو دور ہو گیا اس سے لمحے دے وچ دستے دعا بلند کر کے آدھی مالک میرا بچہ میرے اکھاں دے سامنے مر گیا میں ماں برداشت کو نہ کر سکسا اللہ جیویں بھی ہوندا اس لمحے دے وچ میرے بچے نو بچا اجا ماں دی دعا دے الفاظ ختم نہ تھے ہن جڑا بڈڑا لکڑیاں دا گنٹا اپنے کندھے دے اوتے رکھ کے ٹردا آندا وی اشارہ کر کے بچے نو آندا رک ون بچہ فضا وچ رک گیا لوگ اطراف والے پریشان تھی گئے جی میں تسا تھے بیٹھے بے کیتا کہ اس بچے نو آکے فضا وچ رک ون بچہ رک گیا ماشاءاللہ کٹھے ہو گئے سوال کیتا نے بزرگ اے دسا کوئی نبی ہے آدھے نہ نبی نہ آدھے نہ علی ہے آدھے نہ علی بھی نہ کوئی اللہ دا ولی ہے آدھے نہ ولی بھی نہ آدھے کوئی جادو و سحر کیتے تے بچے کو آکے فضا وچ بچہ رک گیا ہے آدھے نہ آؤ میں تو کو دساں کیڑی طاقت کیڑی پاور کیڑی سیجولیٹی میرے اندر آئی میں بچے نو آکے فضا وچ رک ون بچہ رک گیا ہے ماشاءاللہ اطراف والے آکے ہاں دسا اسا سننا چاہندے تو اس بندے آکھا اللہ نے اپنے قرآن وچ فرمایا ہے بھی نماز پڑھ میں پڑھی اللہ نے آکھا روزہ رکھ میں رکھیا اللہ نے آکھا زکات دے میں دتی اللہ نے آکھا خمس ادا کر میں کیتا اللہ نے آکھا بڑیاں دا احترام کر میں کیتا اللہ نے آکھا چھوٹیاں نال شفقت کر میں کیتی اللہ نے آکھا اپنے ہمسائیں دے حقوق ادا کر میں کیتے اللہ نے آکھا رزق حلال کما میں کمایا اللہ نے آکھا آل محمد نال محبت رکھ میں رکھی اللہ فرمائے دے قرآن دے وچ جو میں آہدا ونجا تو عمل کرے نہ ون وات میڈا بندہ تو کون آکھ سے ہو جا میں اللہ حکم دے دے سا ہو جا پسو ہو ویسی جدہ میں اللہ دے احکامات دی اتنی اطاعت کرا تا مالک فرمائے میرا بندہ تو کون آہدا ون میں مالک فیکون کرے دا ویسا تا اللہ فرمائے میرا بندہ اگر دنیا دا ساریاں چیزاں تے کو چاہی دیا تو صرف علی دا مطیع بن ون میں اللہ ساری کائنات نو تیرا مطیع بنا لیکن وہ مطیع بننے واسطے ضروری کیڑی چیز ہے وہ ضروری چیز جیڑی ساڈے تواڈے واسطے نجات بھی حیات بھی بخشش بھی علم بھی عزت اور عظمت دا ذریعہ ہے اس دا نام ہے چاہت محمد و آل چاہت ہے کیا چاہت آدھے کے سنو ہے چاہت حاصل کیویں ہوندی ہے اسے اپنے موضوع دے ضمن دے وچ عظمت زیارت نو بیان کر کے میں اپنے موضوع نو سمیٹن دی کوشش کرے سا چاہت ہے کیا دو چاہتاں بیان کیتیاں میں ایک اللہ دے بندہ میری چاہت ہے ایک تیری چاہت حدیث قدسی بھی ہے اس تو پہلے میں انہوں مقدمتاً بیان کرنا ضروری سمجھے نا مالک فرمائے حدیث قدسی چاہے ابن آدم ایک تیری چاہت ہے ایک میں اللہ دی چاہت ہے
اگر اون دے تے عمل کرے سے جیڑی میں اللہ دی چاہتے میں اللہ تے کو وہ عطا کرے سا جیڑی تیری چاہتے ہن دیکھنا اے بھی اللہ دی چاہت کیا ہے تے ساڈی چاہت کیا ہے تو کہ سب ساڈی چاہتے اللہ سا کو گاڑی دے وے ٹریکٹر دے وے بنگلہ دے وے اولاد دے وے بال دے وے عزت دے وے شہرت دے وے 4-5 بندے سجو کھبو ہوویں ایویں نا جی دیرے داری ہووے یا کوئی سرکاری عہدہ ایم پی ایم نے دی سیٹ ہووے پراڈو تھلے لگی ہوئی ہووے بڑی کوٹی ہووے اتے ماشاءاللہ ہذا من فضل ربی لکھے ایویں نا جی یہ ساڑی چاہتے دنیا داری دی اللہ فرمائے دے میرا بندہ ایک تیری چاہتے ایک میں اللہ دی چاہتے اگر اون دے ہوتے چل سے جڑی میں اللہ دی چاہتے میں تے کو عطا کرے سا جڑی تیری چاہتے اللہ اے نہیں آکھیا بندہ گاڑی نہ مانگ اللہ اے نہیں آکھیا بندہ ایم پی ایم نے دی سیٹ نہ مانگ اللہ اے نہیں آکھیا بھی مال نہ مانگ اللہ اے نہیں آکھیا دولت نہ مانگ اللہ اے نہیں آکھیا عزت و شہرت نہ مانگ نہیں مالک فرمائے دے ہر چیز مانگ لیکن چاہت اس سے لے اپنی چاہت نو اس سے لے چاہت آکھیں جڑا میں اللہ دی چاہت تے عمل کرے میں اللہ تیری چاہت نو پورا کرے سا لیکن شرط ہے جڑا میں اللہ دی چاہت نو پورا کرے تو بے وقوف ہے وہ بندہ جڑا گاڑیاں منگے دولت منگے عزت منگے شہرت منگے لیکن خدا دی چاہت تو بغیر منگے ماشاءاللہ اللہ دے میں ساریاں دے سا تا کیوں نہ اسا گھاٹے دا سودا کیوں کروں بندہ 20 روپے دی گڈی گھن کے کوئی سیاںا 10 روپے دی دیسی نہ دیسی نہ صحیح تا گھاٹے دا سودا تا انسان انہی نہیں کرے نہ صحیح تا اللہ فرمائے دے میرے نال بھی نفع والا سودا کر ماشاءاللہ میری چاہت نو حاصل کر ساریاں چاہتا میں تے کو اللہ الغیب چو عطا فرمائے سا تیرے وہم و گمان چ نہ ہو ہاں مالک یہ تو میڈیاں چاہتا ہے مالک اگر میں انہوں کو حاصل کرنا چاہنا اللہ تیری کیڑی چاہت ہے اللہ فرمائے دے آ میرا بندہ میں دے سا میری کیڑی چاہت ہے اللہ فرمائے دے میں اللہ دی چاہت وہ ہے جو محمد و آل محمد دی چاہت ہے صلوات پڑھو بار محمد اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری نعرہ صلوات بہت خوب حیاتی ہوئی کتنا بابا مجلس سننی ہے کول خانی آلی نہیں سننی چونکہ ذکر نہ بندیاں دا محتاج ہے نہ جگہ دا محتاج ہے جیویں جیویں ڈھلے تھے بیٹھو میرا دل چاہتے 4 مصرے بائی سناواں چاہ جاگ ممکن ہے دبئی دی گرمی کو زیادہ لگ دی پئی ہو گئی تا عظمت علی نال جگر ٹھارویں نے نہ سائیں شاعر آدھے دعا کرو کہ ہمیں مولا سے پیار ہو جائے ہر کوئی دی خواہش ہے نہ باہر میں دا ہر کوئی منتظر ہے ساڈا وارث موجود ہے اون دی زیارت کروں تاں شہرادے دعا کرو ہمیں مولا سے پیار ہو جائے اس کے آخری بیٹے کا ہمیں دیدار ہو جائے ارے دشمنان علی کے سامنے ایسا نعرہ لگاؤ منٹوں سیکنڈوں میں بیمار ہو جائے حیدری تا خالق فرمائے دے میری چاہت نو حاصل کر اگر میری چاہت حاصل کر گی دو میں اللہ تینو تیڑیاں ساریاں چاہتا عطا کر چھوڑے سا تاؤں تا اللہ فرمائے دے ابن آدم ایک تیری چاہتے ایک میں اللہ دی چاہتے اگر اس تے عمل کرے سے جو میں اللہ دی چاہتے میں تے کو عطا کرے سا جو تیری چاہتے اگر اس تو روگردانی کرے سے جیڑی میں اللہ دی چاہتے میں اللہ تے کو لو کھس گن سا جیڑی تیری چاہتے لیکن پھر بھی وہ ہو سی جو میں اللہ دی چاہتے پھر بھی وہ سی جو میں اللہ دی چاہتے بات مالک کو پوچھیا سے پہلے مالک تیری کیری چاہتے اللہ فرمایا میری چاہت وہ ہے جو محمد و آل محمد دی چاہتے بات در علی تے آ انہاں کو پوچھ دے اے آل علی اے اولاد علی اے آل محمد تمہاری چاہت کیا ہے بات علی آسمان والے پاسے منہ کر کے آدھے میری بھی وہ چاہتے جو اللہ دی چاہت ہے یعنی اللہ اور آل محمد دی چاہت چ فرق نہیں ہے جو اللہ چاہتا ہے محمد اور آل محمد چاہتے ہیں اور جو محمد اور آل محمد چاہتے ہیں وہ رضا خدا ہے جیڑا بندہ انہاں دی چاہت نو حاصل کر گنے تو سمجھے اس اللہ دی چاہت نو حاصل کیتا ہے چاہے اللہ دی چاہت نو حاصل کر گی دے تو بات اللہ فرمائے دے گاڑیاں بھی تیریاں حور و غلمان بھی تیرے جنتی تیرے واسطے انگور تے میوے تیرے واسطے بنائیں میں جنت دودھ دیاں نہراں تیرے واسطے ماکھیاں دیاں نہراں تیرے واسطے اے ملائکہ میں تیری خدمت واسطے خلق کیتے آسمان نو میں چھت بنایا تیرے واسطے زمین نو فرش بنایا تیرے واسطے اے عورتاں دنیا تیرے آرام و سکون واسطے میں اللہ نے بنایا اے اکھاں اے اعضاء و جواہر میں اللہ نے تن عطا کی تھی نعمتاں دے طور تے تا میرا بندہ
بندہ نہ شکر نہ بڑ میں کریم بخشن تے آواں تے میں تیرے گناہاں نو پسے پشت سٹ کے تن جنت عطا کر چھڑے ساں اگر پکڑن تے آواں تے وت میں ایک چیوٹی نو مسلن دے جرم چی میں اللہ تیرے تو جواب پرسی کر سکنا تے چاہیدہ کیا ہے اللہ دی چاہت نو حاصل کرنا اور اس چاہت نو حاصل کرن دا آج دے دور دے وچ بہترین ذریعہ ہے زیارت محمد و آل محمد کیونکہ چاہیدہ انسان نو کہ قرب آل محمد حاصل کرے قرب کی حاصل ہو سی اطاعت فرما برداری اپنے آپ نو ایسا بنا تو آ کے میں علی دے منن والا کمال نہیں کمال ہے اپنے آپ نو ایسا بنا علی آکھے میرے منن والا بھی کمال ہے کیوں معصوم فرمیندے نے اپنے کردار نو بھی ایسا بنا جڑا کردار تیرا حسینیت دی گواہی دے وے اکھاں ایسیا ہوئے جدا کسے راہ دو نگاہ کرن اکھاں حسینی ہونیاں چاہیے فکر حسینی ہونی چاہیے گفتگو حسینی ہونی چاہیے سوچ حسینی ہونی چاہیے قدم جڑے راہ تے چلن راہ حسینی ہونا چاہیے ہاتھ جڑے کام وچ لگن ہاتھ کام میں حسینی نو انجام دینا چاہیے جدا گفتگو کرے گفتگو وچ ہر لفظ حسینیت دی چھلک دیندا ہوے ہاں معصوم فرمیندے جدن بھی زیارت کر کے ونجے بات بیا بھی کہنو مطمئن نہ کر سکے کم از کم اہل علاقہ آکھن صحیح پوچھن تیرے کول پہلے چاہ دی پیالی نہ پلیندا میں ہن دیگا ودا وڑے نہ ہے کیا وات آگ جو حسین خیرات عطا کیتی ہے کچھ لے کے آیا کچھ عطا کیتا ہے ہاں لوگ آدھیں جی میں جلسے کریں نا میں مجلسہ کریں نا میں دیگا چڑھیں نا میں اللہ دے نا تیرے نا مسیطہ بڑھوا چھوڑیں امام بارگاہ بڑھوا چھوڑیں میری اولاد فرما بردار نہیں معصوم فرمانن رزق حلال کھوا رزق حلال جدن کھوے سے وات علی دی سیرت اور علی دے کلام نو سن کے عمل کرن دا اوندا دل بھی آکھ سی کیوں تیرا میڈا حسین کریم مولا فرمایا اے کوفہ لیو مت سمجھو میں حسین دے کلام وچ تاثیر نہیں میں اس علی دا بچنا جڑا پہاڑاں نال کلام کریں دے پہاڑ ٹر کے آندن لیکن گواہ رہو تو آدھے شکم دے وچ رزق حرام موجود ہے جڑا اولاد علی نو اولاد رسول نو پہچان دی معرفت تو مبذول کر چھوڑا ہے تا اپنی اولادہ نو رزق حلال کھوایا کر کمالے نہیں دنیا دے وچ اچھا کما گننا اچھا پاونا اچھا دعا سلام اچھی تعلق واسطہ اچھے روابط یہ کمال نہیں ہے کمال ہے تیرا علی نال رابطہ ہوئے تیرا علی نال سونا تعلق ہوئے تیری محمد و آل محمد دے نال ایسی تعلق داری ہوئے جنہ وقت موت ہوئے 5-12 دا دائرہ ہوئے تیری روح قبض پیتی دی ہوئے وقت کمال ہے ہاں تیرے سراندو سیدہ زہرا بیٹھی ہوئے جھولی تیرا سار ہوئے وقت لطف آسی اس موت دا جڑی موت ولایت دی گواہی دین دی ہوئے ہاں اپنے آپ نو ایسا بنا کیوں تاریخ ایسے کافی ثبوت اور کافی ایسے سنہری الفاظوں دے وچ تاریخ دیاں کتاباں بھریاں پئیاں نوح نبی دا پتر کنعان کاف نون عین الف کنعان نبی دا پتر جہل نبی فرمایا میرا پتر کشتی چاڑا کہ زبا کشتی تیری بود ویسی میں بچ ویسا میں بہوں بڑے بلند اچھے پہاڑ دی چوٹی تے موجود ہاں اللہ دے نبی فرمایا بچڑا اللہ دا وعدہ ہے کچھ نہیں بچنا سوائے میں کدی میری کشتی دے اور 2 کشتیاں بیان کیتیاں گئیں تاریخ دے وچ ایک کشتی ہے نوح ایک کشتی ہے حسین اور ایسے کوئی عجیب قسم دی تاریخ ہے کہ محمد و آل محمد دی زندگی اتوار زندگی انہاں دے معجزات تمام وہ چیزاں قرآن دے وچ نبیاں نال گزر چکی ہیں جڑیاں ائمہ دے نال گزری ہیں اور محمد و آل محمد دے کردار دا ہر لفظ میں آدھا ہوں درانا نبیاں جیڑے موجزے دکھائیں نبیاں جیڑیاں کرامتاں دکھائیں اللہ دے حکم نال جتنے بھی موجزات نبیاں نے انجام دیتے تحریراں ہیں تصویراں نہیں ہیں لیکن علی اور اولاد علی دی کرامت یہ ہے کہ اللہ نے جیڑی عظمت انہوں عطا کی تھی تحریراں بھی موجود ہیں تصویراں بھی موجود ہیں
नाराए सलवार अल्लाह सलवात ई में ढीली ढीली ना पढ़ी करो। सादे के आले मोहम्मद फरमानन सलवात दी इतनी इज्जत और अजमत है कि दिल च मुनाफिकत खत्म थी वेंदी है, कदूरतां खत्म थी वेंदन, रिज़्क च इजाफा होंदा, मुंह दी फिटकार खत्म थी वेंदी है, इंसान दे आमाल इज्जत और अजमत दे विच बुलंदी आ वेंदी है। दो काम ने जेड़े अल्लाह खुद अंजाम देंदा है, दो काम ऐसे ने जेड़े अल्लाह दे मैं अंजाम देना, मैं अल्लाह अंजाम देना। केड़े दो काम? पहला पहला इन्नल्लाह व मलाइकतहु यसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। मौलवी साहब किबला तशरीफ फरमान इन तहकीक वास्ते आंदा है, जिथा कर मोहर लग वने, ताईद लग वने, स्टैंप लग वने, ई तो बाद अगू कोई राह कोई नहीं, राह फरार कोई नहीं। इन अल्लाह बेशक अल्लाह भी, ऐ मलाइका तुसा भी, ऐ मेरा रसूल तू भी मिल के मुहम्मद और आले मुहम्मद ते दरूद भेज। दूजा काम केड़ा? सूरह माइदा च मालिक फरमाते इन्नल लज़ीना यऊदून अल्लाह लानहुमुल्लाहु फिद दुनिया वल आखिरा। मालिक फरमाते जेड़ा जेड़ा बंदा मुहम्मद और आले मुहम्मद ते दरूद पढ़दे, मैं अल्लाह उदे दुश्मना ते लानत भेजेना। नाराए सलवार अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद व अज्जिल फरज। ते इतनी इज्जत और अजमत है। मालिक मासूम फरमानन रिज़्क च तंगी होवी तां भी सलवात पढ़ी कर, कोई परेशानी होवी तां भी सलवात पढ़ी कर, औलाद ना होवी तां भी सलवात पढ़ी कर, अगर दुश्मन नु ज़ेर करना ही तां भी सलवात पढ़ी कर, अगर आले मुहम्मद दा कुर्ब हासिल करना ही तां भी सलवात पढ़ी कर, अगर अल्लाह दे करीब होना ही तां भी सलवात पढ़ी कर, अगर जन्नत हासिल करना ही तां भी सलवात पढ़ी कर, अगर रसूल तेरे ते निगाह फरमावन तां भी सलवात पढ़ी कर, अगर कहीं नवी चीज दा इफ्तिताह करे तां भी सलवात पढ़ी कर, अगर सफर दा इयादा करे तां भी सलवात पढ़ी कर, अगर समय तां भी सलवात पढ़ी कर, अगर उठी में तां भी सलवात पढ़ी कर, अगर मोमिन दी सलामती चाहे तां भी सलवात पढ़ी कर, अगर आसमान तू खुदा दी रहमत वसावनी तां भी सलवात पढ़ी कर। अल्लाह फरमाए दुनिया च निजात और हयात दा मैं वाहिद जरिया बनाया जिस दा नाम सलवात मुहम्मद व आले मुहम्मद। नाराए सलवार अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद। माशाअल्लाह माशाअल्लाह। बस सिर्फ ज़ियारत दे दो जुमले और एक जुमला मुसीबत दा, क्योंकि टाइम बाद दामन वक्त च गुंजाइश नहीं है। ਤੁਹਾਡੀ मोहब्बत और खुलूस और इस इबादत ਨੂੰ मालिक हुसैन दे सहरा दे सदके इस सहरा वाली इबादत ਨੂੰ साडी निजात और शिफात दा जरिया करार फरमावे। कौन हुसैन? वो हुसैन जिहड़ा अजमतां दा मालिक, जिहड़ा चाहते खुदा वास्ते अपने पूरे कुंबे ਨੂੰ कुर्बान कीता, चाहते खुदा वास्ते अकबर ਨੂੰ भी कुर्बान कीता, चाहत वास्ते अली दियां धियां भी लुटियां गईयां। करबला दा गरीब फरमांदे नमक नाल रोटी खावनी पवी खा